دے بازو دے چپو لائے عباس دے بازو دے کشتی دین اسلام دینو تار دتا دے بچیاں دی قربانی سردار میاں ابراہیم دا قرض اتار دتا چپو لائو چپو لائے عباس دے بازو دے کشتی دین اسلام دینو تار دتا دے بچیاں دی قربانی سردار میاں قرض ابراہیم دا اتار دتا اللہ تعالیٰ کی حمد و ثنا تو بعد ایکو کرشے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد حضرات اج دا یہ دن کیڑا مسلمان اس دن دی اہمیت تو واقف نہیں کون ہے جڑا اس دن نو نہیں جاندا بڑی مہربانی جنوں جتھے جگہ لبدی ہے نا اتھے بہ جاؤ حسین دی شہادت نو بادب ہو کے سنیا جے کہ نم ہو کے سنیا جے ایک بھی قطرہ اگر آقا حسین دے غم دے وچ آنکھ چ باہر آ گیا دنیا و آخرت سمر جائے گی حضرات اج دا وہ دن ٹائم بھی کمال دا آ گیا اج دا وہ دن سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ اس انتظار وچ سن ایک میری گل سن لینا پابندی ہے تو تے اج پابند ہو جس بندے نے پابندی نہیں اٹھانی وہ باہر چلا جائے بزرگاں نو کڈ کے پابند ہو اج دے دن عظمت حسین سن کے ہر بندہ 5 واری سبحان اللہ آکھے گا گل سن کے وقت بھی نہیں شہادت بھی پوری کرنی 2:30 بجے تک ٹائم ہے پھر میں 3:30 3:15 بجے جا کے علی پور چٹھے تقریر کرنی حضرات اج دا دن وہ دن نے کہ آقا حسین اس انتظار وچ سن کے تلواراں دے سائے تھلے تے تیراں دی برسات تھلے رب دی بارگاہ سجدہ کدوں دیواں سجدہ کدوں ادا کراں اتنا اجتماع ہے اس اجتماع وچ بیٹھن والیاں دے کئیاں دے رشتہ دار ٹر گئے نے دنیا تو کئیاں دے پیارے ٹر گئے نے کئیاں دے بڑے بڑے تعلقدار تے بڑے پیار کرنے والے ٹر گئے نے لیکن یاد رکھو ایک گل لوگ اپنے جان والیاں نو تے بھول گئے ہون گے لیکن خدا دی قسم 1400-1500 سال گزر گئے نے علی دے لال نو اج تک کوئی نہیں بھولیا جی علی دے لال نو اجے تائی نہیں کوئی بھولیا تسی پھر سارے نہیں بولے مینوں بندہ چنگا ہی نہیں لگ رہا جیڑا حسین دا ذکر سن کے تے منہ چمٹی وانگو گھٹ کے بیٹھا رہے تے چپ کر کے بہنا تے گھر چنگا نہیں بزرگاں نو کڈ کے پہ گل کرنا توجہ تو میں بات عرض کرنا آقا حسین نے جڑی قربانی پیش کی تھی توجہ فرماؤ تو میں بات عرض کر رہا امام عالی مقام نے لوگ کہندے نے اقتدار دی خاطر میرے امام نے جنگ لڑی خدا دی قسم تو کیڑیاں جنگاں دیاں گلاں کرنا ہے امام نے اقتدار دی خاطر جنگ نہیں کیتی بلکہ جنہ اقتدار دی خاطر جنگاں لڑیاں نے نا
اور دونوں کا نام لینے والا بھی کوئی نہیں. لیکن خدا دی قسم اٹھا کے کہنا جویں جویں وقت گزرتا جائے گا حسین دی عظمت دے جھنڈے بلند ہوندے جانا. آقا حسین دی عظمت دے جھنڈے بولو آقا حسین دی عظمت دے جھنڈے بلند ہوندے جان گے. جاؤ کون حسین آکے جی حسین کرسی دی خاطر لڑیا. عقل دیا انیا جیڑا سواری نانے مصطفیٰ دے کندھیاں تے کردا رہیا ہوئے اونوں انہاں کرسیاں دی لوڑ سی. آلے پاک دے غلام بن کے ذکر سنو نہیں تو میں اتنے رہن دینا. سارے بولو ذرا جنوں شرم آتی وہ باہر ٹر جائے نا. سمجھو اج اتنے بے شرم ہو کے بولو پتہ لگے کہ اہل بیت دے بھی منن والے سنی نے تے اصحاب دے بھی منن والے سنی. جڑا نانے دے کندھیاں تے سواری کردا رہیا عید دا دیہڑا عید دا دن آقا حسین کملی والے دے نال جا رہے ہیں. آقا حسین کملی والے دے نال جا رہے ہیں. چل دیا میرے حسین نے نانے دا ہاتھ پکڑیا ہوئے ہیں. کدے حسین نانے دا ہاتھ چوم دے کدی کملی والا حسین دا ہاتھ چوم دے. آقا حسین نے ویکھیا ایک باپ اپنے پتر اونٹ دی سواری کرا لئی جا رہی ہے. اونٹ تے بٹھا لئی جا رہی ہے. آقا حسین کملی والے دے ہاتھ مبارک نو گھٹیا. نانا جی وہ بھی سواری تے جانے پیا میں بھی سواری تے جانے. میرے آقا نے فرمایا بیٹا وہ تے اونٹ تے پیا جانے. عرض کی نانا جان میں بھی اونٹ تے جانے یا میں بھی سواری تے جانے. میرے آقا نے فرمایا بیٹا حسین جی نانا جان فرمایا پھر آ جا. کوئی کسی بھی سواری تے سفر کرے گا کوئی کسی سواری تے سوار ہوئے گا کوئی کسی سواری تے سوار ہوئے گا. فرمایا حسین آ جا آج سواری محمد بنے گا سوار حسین بنے. فرمایا حسین آ جا آج سواری میں محمد صلی اللہ علیہ وسلم بنا گا. فرمایا سوار حسین ہوئے گا. جڑے دن آقا حسین نے کملی والے دیوار گاہ دے اندر عرض کی دلانا میری سواری چاہیے. اللہ دی قسمیں جامعہ نظامیہ قمر الاسلام کے اندر بیٹھن والے ہو بندہ تڑپ جائے گا. میری آقا نے فرمایا بیٹا حسین سواری چاہیے جی لانا جی چاہیے. اسحاق صاحب میرے کملی والے نے اپنے گوڈے بھی زمین سے رکھے سرکار نے ہاتھ بھی زمین سے رکھے. فرمایا آ جا آج سواری محمد بنے گا سوار حسین. آج سواری محمد صلی اللہ علیہ وسلم بنے گا. میری آقا دے دیوانے ہو آلے اطہار دے منن والے ہو ذرا غور دے نال سنا. جڑے جڑے کملی والے نے اپنے گوڈے زمین سے رکھے سرکار نے اپنے ہاتھ میں زمین سے رکھے. یار ماحول ڈسٹرب نہ کرو جسے جگہ ملتی بیٹھو یار بڑی مہربانی. حضرات ذرا توجہ فرمانا
میرے آقا نے اپنے ہاتھ زمین پہ رکھے، امام آ کے لالے دے کندھیاں سے بیٹھ گیا، عرض کی تھی لالا جڑا اونٹ تے بیٹھ کے لگا جاندے انہیں اونٹ دیا مہارا پکڑیاں ہوئی نے، نانا جی میرے کل تو کوئی نہیں، سرکار نے فرمایا حسین جی نانا جان، فرمایا پترا انہیں تو چمڑے دیا مہارا پکڑیاں نے، آجا تو محمد دیا زلفان پکڑ لے۔ سن میرے آقا دے دیوانے ہو، اندر بار بین والا جڑا حسینی کھڑا ہے یا بیٹھا ڈٹ کے کہہ لے سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا حسین آجا میرے کمیا تے، یہ حسین جدو کملی والے سجدے دے اندر نے جا دوڑ کے آقا نو ویکھیا کہ میرا نانا سجدے دے اندر ہے، اللہ دی قسم کائنات بڑے بڑے گوترے ہون گے، بڑے بڑے نانے آن گے، پر حسین دیا دوترا کسے دا نہیں، محمد دیا نانا کسے دا صلی اللہ علیہ وسلم۔ سرکار سجدے دے اندر لئے امام حسین دا بچپن، آقا حسین دا بچپن دوڑ کے نانے دے کندھیاں تے جا کے بیٹھ گئے، جڑے میرے نانے دے کندھیاں تے جا کے بیٹھے، ادھر حسین بیٹھا ادھر مصطفیٰ دی تے خدا دی کال مل گئی، عرض کی دیا اللہ نماز تیری ہے، حسین آ کے کندھ تے بہ گئے، سجدے دا اے حکم ہے اگر سجدہ لمبا کرنا ہے 3 واری تسبیح پڑھو یا 5 واری تسبیح پڑھو یا 7 واری پڑھو یا 9 واری پڑھو یا 11 واری پڑھو یا 13 واری پڑھو، وار کرنا اس تو اگے کوئی حدیث میری نظر تو نہیں گزری، پر جب حسین کملی والے دے کندھیاں تے آ کے بیٹھے نے ادھر کال مل گئی، عرض کی دیا اللہ نماز تیری ہے، حسین میرے کندھیاں تے آواز آئی سونیا بے نماز میری ہے، حسین ہی میرا جے نماز میری ہے۔ تہاڈا جو موڈ ہی نہیں شہادت سنن دا، ہاں جیڑا بندہ چپ جس رہنا دھیان تھلے کرے میں نظر نہ آوے یار۔ اج دا دن بڑا عظیم دن نے مسلمان، تینوں مینوں اسلام بنیا بنایا مل گیا۔ 14 اگست آؤندی نا ساڈے بابے روندے نے تے منڈے تے جشن کردے نے نا، تے بابے روندے نے، پوچھو کیوں؟ آنا ساڈے وڈے وڈیرے وڈے گئے سن، ٹکے گئے سن، قتل ہو گئے سن، قربانیاں دتیاں نے، وطن دی اگر قدر پوچھنی ہے تے کسی اس بندے نے پوچھ جدے وڈے گئے نے، اگر اسلام دی عظمت پوچھنی ہے تو پھر کسی سید نو پوچھ جدے وڈے گئے۔ حضرات ذرا توجہ فرمانا، آقا حسین سجدے دے اندر نے میرے آقا نے سر نہیں اٹھایا، در نبی پر شریعت کھڑی رہی۔ ڈاکٹر صاحب اندر چیف لے آؤ، آ جاؤ۔ در نبی پر شریعت کھڑی رہی، در نبی پر شریعت کھڑی رہی، در بطول پر جنت کھڑی رہی، سجدے میں تھے رسول کندھوں پہ جب تلک بیٹھے رگے حسین تو عبادت کھڑی رہی۔ میرے امام جناب والی آقا دے کلیاں تے جلوہ در رہے، آواز آئی سونیا
سجدے وچوں نہیں اٹھایا تسا سجدہ لمبا کیتا ہے لیکن نانا جان حسین وعدہ کر دے حسین سجدہ ایڈا لمبا کرے گا ایڈا لمبا کرے گا نانا جی حسین لیٹے گا سجدہ کربلا کی زمین پہ سر اٹھائے گا جب قیامت لگ جائے گی ادو نانا جان سر اٹھاواں گا اس سجدے کی قیمت دیاں گا ایڈا مل دیاں گا حضرات پھر وہ بھی وقت آ گیا جب نانے دا فرمان حسین پورا کرن دی خاطر کربلا دے میدان سے آئے ناویں دا دن 10ویں دی رات میرے امام نے سیدہ زینب دے خیمے دا پردہ اٹھایا میرے امام نے فرمایا بہنا سویرے 10ویں دا سورج طلوع ہونے والے اپنے ویر لئی کی کریں گی عرض کی تھی ویرا دن تے چڑھ لین دے ویرا خیمیاں تو تیار کر کے توڑنا زینب دا کم ہے جب تیر تے تلواراں تے برچھے کھا کے ڈگ پیر چپ کے لیانا حسین دا کم ہے آخیا ویرا دل دے چڑھ لین دے آن والیاں پینا زینب دی عظمت نو سلام کر دیا رہن گیا میرے امام نے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھیا آخیا پینا سویرے میرا امتحان مک جانے تیرا امتحان شروع ہو جانے پینا میرا امتحان مک جانے تیرا شروع ہو جانے نانے دی شریعت دا خیال رکھی پینا اس ماں دی تیئے جدے سر وچوں ایک وال بار آ جائے سورج حیا دے مارے بار نہیں آؤندا زینب خیال رکھی پردے دی وارث ہے حیا دی وارث ہے آپس وچ حسین تے ہمشیرہ دیاں گلاں پئیاں ہوندیاں نے خیمے دے باہر سیدہ سکینہ کن لا کے گلاں پئیاں سن دیاں نے جب میرے امام نے آکھیا سیدہ سویرے میں ٹر جانے سکینہ کولوں ابے دا جملہ برداشت نہ ہویا سیدہ سکینہ نے خیمے دا پردہ اٹھایا آخیا بابا میں ساریاں گلاں سن لیاں نے پپی دے نال سکینہ چمڑ گئیاں آخیا پپی میرے ابے نال وعدے پہ کر لیے وہ میں سن لے سیدہ سکینہ دیا اکھاں دیا سو جاری ہوئے سیدہ زینب نے سیے دلال لایا تو فرماندیاں نے سیے دن چڑھیا تے ویکھ لئی چل دے تیر قضا ابے تائی میں روتا حسین پھرا تو روے گی ابے تائی میں روتا حسین پھرا تو روے گی ابے تائی میں روتا حسین بڑھاؤ میرے امام نے سیدہ زینب نالو سکینہ نو کھچ کے اپنی جولی وچ لٹایا فرمایا پیے ڈھل رہا
گئی ہن سو جا بچڑی میری معصوم سکینہ ڈھل رات گئی ہن سو جا بچڑی میری معصوم سکینہ خیمے وچ مہمان ہاں رہی پیو دا سینہ خیمے وچ مہمان ہاں رہی پیو دا سینہ حضرات پھر فجری دا ستارہ نمودار ہویا میرے امام نے سارے بلا کے آخری گلاں کیتیاں جنگ دا للکار وجیاں کدھرے میرا حسین قاسم دی لاش موڈے تے لئی آوے پر حسین ڈولیا نہیں ویر عباس دے وجود دے ٹکڑے پیا کٹھے کر دے حسین ادھروں پرا دیا باوا پڑ گئے لالم کوڑیا نل کٹیٹ کے وجود ادھر لا جانے حسین ادھر ویر دا وجود پڑ گئے ادھروں باوا لا جانے میرے امام نے ویر دا کٹیا بادو وجود لا کے بدو سینے نل لایا میرے امام نے لیا خیمیاں وچ رکھیا پھر علی اکبر بھی میدان جنگ دے اندر میرا امام بھی آویندے علی اکبر جب تیر وجے تلوارا وجیاں خدا دی قدم پچھلے دنوں دے اندر ساڈا ایک یار بیمار ہویا وہ پیو نو ملیا آدھے علی صاحب نے بچنا کوئی نہیں میں پتر نو یاد پیا کرنا ایویں رہنا کوئی نہیں ایویں میرا لک تروڑ جانا جے ایویں میری کمر جھکا جانی ہے میں کہنا یار حسین دی حوصلے نو سلام حسین دی عظمت نو سلام حسین نے جب پتر سواری تو تھلے آدیاں ویکھیا میرے امام نے دوڑ لائی علی اکبر نے آواز ماری ابا علی اکبر تے راضی ہو جائی ابا جی راضی ہو جانا میرا امام دوڑیا یار امام نے جا کے پتر لل کر کے ہاتھاں دے رکھیا اج کسی دا پتر ٹر جائے پیو منجی نو کندا دین لگے لوکی لگایو گیا میرے بابا پرایو جا تیرا دل لک توڑ گیا ابھی منجی نو سہارا دے لیا نے جب پتر نو ہاتھ پایا پتا مڑ خیمیاں ول ویکھیا مت میرا ویر آ جائے مت عباس آ جائے میرے پتر نو میرے نال چکا لیا میرے امام نے خیمیاں ول ویکھیا مت میرے پتر بھی کوئی تارا دینا جائے اور عباس ٹریا آ جائے قاسم آ جائے قاسم آ جائے سیدہ زینب زندیاں نے میرے امام نے دیکھا کسے نہیں آنا میرے امام نے ایج کر کے گوڈا زمین تے رکھیا
گوڈا زمین تے رکھ کے پہلو پتر نو چک کے گوڈے تے رکھیا، پہلو پتر نو چک کے گوڈے تے رکھیا۔ یارو 56 سال عمر میرے حسین دی، ایک بھی داڑھی دا وال چٹا نہیں، ایک بھی سر دا چٹا نہیں، پر جدو 18 سال دے علی اکبر اسی لینا لا حسین دی داڑھی بھی چٹی ہو گئی۔ میرے حسین دی داڑھی چٹی ہو گئی، پھر دیوال چٹے ہو گئے۔ حسین لے کے خیمیوں وال ٹریا، حسین نے لیا کے رکھیا۔ ایک بندہ گھوڑے تے آیا، آندے مدینے والے حسین نو ملنا، آکھیا میں ہی پردیسی حسین، میں ہی حسین، آندا جی مدینے چٹھی لا کے آیا۔ میرے حسین نے چٹھی کھولی، لکھیا آقا حسین 30 سورہ دا سلام دے، ابا جی علی اکبر وعدہ کر کے گیا جی میں لینا ہوگا۔ ابا جی علی اکبر وعدہ کر کے گئے میں لینا ہوگا۔ ابا جی ساریاں بہنا دے ویر آدھے جانے سورا اڈیق دیے، علی اکبر گیا ہے نہیں آیا۔ ابا جی آکو میں تیرے انتظار میں رونی تیری اڈیق میں رونی، پر جسل پین کا خیال کر دیا جا۔ اتنی گل نہیں، میرے امام نے چٹھی چکی علی اکبر دے سینے تے رکھی، اکھلا پترا بہن دا پیغام آ گئی۔ فرمایا لے پترا بہن دا پیغام آئی، اور علی اکبر بھی چلے گئے۔ میرے امام نے علی اکبر بھی چلے گئے، علی اکبر بھی، امام نے سارے خیمے والوں نے اکٹھا کیتا، اکٹھا کر کے میرے امام نے فرمایا میرا امتحان ختم گئی سیدہ زینب، تیرا امتحان شروع ہے۔ امام زین العابدین بخار اتنا کہ بے ہوش پے نے، آقا حسین نے ہوش وچ لیاندا، عرض کیتی ابا جی میری واری آ گئی ہے۔ فرمایا نہیں پترا واریاں مک گئی ہیں، میں میرے لال واریاں مک گئی نے، ابا جی میں جانا۔ فرمایا نہیں تو نہ پاک پاک بیبیاں دا پہرے دار بنے گا، نانے دی شریعت دا خیال رکھی۔ میرے آقا حسین نے سر تے اپنے نانے دان دی دستار رکھی، ہاتھ وچ مولا علی دی تلوار پکڑی، کنڈ تے آقا حسین نے اما زہرا پاک دی چادر نو بنیا، بن کے آقا حسین نے سارے انو سلام کیتا۔ جڑے ویلے حسین خیمیاں وچوں باہر نکلے، سیدہ زینب بھی باہر آئیاں۔ امام نے فرمایا بہنا کدھر چلی ہے؟ آخیا ویرا علی اکبر نو تو ٹورن جانا رہے، تو عباس نو ٹورن گیا ہے، آن محمد نو ٹور گیا ہے، قاسم نو ٹور گیا ہے، ہن میرے ویرا تو چلیا تے ٹورن والا کوئی نہیں، ٹورن والا کوئی نہیں رہا۔ آ ویرا میں
چل دیا میرے امام نے دو ہاتھ پیر سر پہ رکھے اور میں زینب تیری عظمت سلام حسین جا رہی ہے سیدہ سکینہ ادا ہو گیا آگیا بابلا علی اکبر گیا ہے میں کچھ نہیں بولی اور محمد گیا نے کچھ نہیں بولی چاچا عباس ٹر گئے میں کچھ نہیں بولی ابا جان ملے دسو دناتیاں دے ویر ٹر جان پہنا نے ویر ٹر جان وہ پیوا دے بویا دیا جاندیا نے دلا دے پیو ٹر جان وہ ویرا گلا جاندیا نے بابلا نہ میرا ویر ریا بابلا میرا ویر ریا ہے میرا ابا بھی لگا جانا ابا جی کور گل اور میں پیے دعا ابا جی دسو کہ میں جب مدینے جاواں گی ساریا سہیلیاں اپنے ویر لا کے کھلوتیاں ہو گیا میرا بھی علی اصغر ٹر گیا میرا بھی علی اصغر ٹر گیا ابا جی مینوں پوچھن گیا نی تیرے ویر کتھے لے میرے امام نے چک کے سینے لایا ابا کیا پیے صبر کر صابرہ دی اولاد صابرہ دی اولاد میرے امام نے سارے نو سلام کیتا کربلا دے میدان سے تین دنوں دا بھکھا دے پیاسا علی دا لال پہنچیا فرمایا یزیدیو سن لو میرا بابا علی ہے میری اماں زہرا ہے میرا ویر حسن ہے میرا نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دیانے اے نہ کیا جو حسین نے تعارف نہیں کرایا فرمایا لینو میرے نانے دا کلمہ پڑھ دیو میرے بابے پیچھے نمازاں پڑھ دے رہے ہو ایک بولیا آدھا حسین تقریرا کلن دا ٹائم نہیں اساں جمعے دی نماز پڑھنی ہے امام نے فرمایا واہ نمازیو جنہاں دے ویڑے وچ نماز آئی ہے آؤ باجے جنہاں دے ویڑے وچ قرآن آیا ہے آؤ باجے امام نے فرمایا لینا تو گل نمازاں بھی کر لے آدھا حسین یزید دی بات بیت کر لے جان بچ جائے گی فرما لینا جی میں بتانا ہوگا تے علی اکبر بتانا جی میں بتانا ہوگا علی اصغر بتانا جی میں بتانا ہوگا تے عباس بتانا جی میں بتانا ہوگا اپنا 6 مہینے دا پتر بتانا آپ نے میان جو تلوار کڈی جیڑا آیا دے ٹوٹے ہو گئے جیڑا آیا کٹ کے زمین دیا پیا زمین سے جا پیا اگر آتے کواز آئی اوے نترا دیاریاں دا پیا سارا سمجھو انڈیا لگا دے تیرے خدا دا خون اے دے وجود مصطفیٰ دا خون او کیڑا پالا تیر مارو تلوارا مارو برچے مارو میرے انسان اترائی برچے
وجے 72 تیر وجے یار میرے امام دے لبا دی تلوار دا تیر آیا زینب نے خامد کلو کے رکھیا فرمان لینا حیا کرو ایو لب دے دلال میرا نانا چمرا رہا او لب دے سیدہ زینب نے آواز ماری سیدہ چاربان بارا ام البنین بارا سکینہ بارا اوے کو تل تلا میرا ویر بیا لڑنا اوے کو تل تلا بیا میرا ویر لڑنا جے اوے کو میرا ویر بیا لڑنا جے جب حسین ڈگیا سکینہ نے پپی نو گھٹ کے پکڑ لیا اکھے پپی میرا بابل زمین پہ آ میرا بابل زمین پہ آ زینب نے شہر بانو لو آکھیا فرمایا شہر بانو جب علی اکبر ڈگیا حسین چکیا عباس ڈگیا حسین چکیا جب قاسم ڈگیا حسین چکیا ان میری امری دایا ڈگیا کوئی چکا لالا مایا میرا ویر ڈگے کوئی چکن والا کوئی نہیں حسین ڈگیا سیدہ زینب نے فٹافٹ برقع سنبھالیا آگیا ویرا میں لگی اولیا ویرا میں بھی اولیا حسین نے اشارہ کیتا نانا زینب شریعت دیوارہ سے پردے دیوارہ سے حیا دیوارہ سے سکینہ دوڑیاں جوش جان العابدین جا کے بابا تو پھڑ کے آدیاں نے ویرا اتباؤ باپ زمین پہ آ گئی میرا بابل زمین پہ آ گئی ویرا لیک دے سی بابے دا وجود تیرا نل پر گئی ویرا لیک دے سی ترہ دیاڑیاں دا پیاسا بھکا میرا باپ زمین دے انہوں پکڑنا لا کوئی نہیں سمرا کے میرے حسین دے سینے دے سمر بہ گیا حسین نے فرمان لینا کادا ٹیم آندا دی نماز دا فرما پڑھائے ہو جا حسین سجدہ دے کر لین دے سر سجدے دے رکھیا آکھیا مزہ دویو دی نماز ویچے نہ سوز ویچے نہ ساز ویچے حسین دسیا رب دی رضا نیاز ویچے یا ناز ویچے سلام پھیرل تو بعد ناصر سب دی ہوندی ہے نماز پوری حسین نے سر سجدے وچ کٹایا حسین دیوی نماز وچ حسین دیوی نماز وچ سیدہ زینب نے ساریا بیبیاں نو گھٹ کے پکڑ لیا ظلمت دی تلوار اٹھی سکینہ نے دی میرے بابے دی گردن اللہ سکینہ میں میرے بابے دی گردن لگے زینب نے ویکھیا وجود کٹ لیا
سیدہ زینب نے دیکھا تلوار اٹھی، میرے امام دا سر تل تو جدا ہو گیا۔ انا للہ و انا سیدہ زینب سلام اللہ علیہا نے ساریاں پاک بیبیاں نو آواز دے کے ایک دوسرے دے پلو بٹے ایک دوجے دے نال بن لے، فرمایا ویر دا امتحان مک گیا ہے، تہاڈا میرا شروع ہو گیا ہے، پردے دا خیال کریا جے۔ زین العابدین ڈول گیا، زین العابدین بخار دی شدت دی وجہ تو کدے ادھر زینب نے اٹھایا، فرمایا پترا شیر خدا دی اولاد تگڑا ہے میرے لال، حسین دا امتحان ختم ہو گیا ہے۔ حضرات ظالمہ نے سر نیزے تے رکھ کے نیزہ لیا، زین العابدین نے پکڑایا، حسین دی گردن دے وچوں نکلن والے خون دے قطرے امام زین العابدین دے چہرے تے ڈگ دن۔ زین العابدین نے ہلیا، زینب نے پوچھا کی گل، عرض کیتی پھپھی جان اتے ویکھنا تے باپ دا سر نظر آندا ہے، تھلے ویکھنا تے پھپھی تے ماں کیدی نظر آندی ہے۔ سکینہ دے پیراں وچ بیڑیاں لے، سکینہ دے ہاتھاں وچ ہتھ کڑیاں لے، میرے امام دا کنبا جناب والی دین اسلام دی سربلندی دی خاطر ہر شے قربان کر کے حسین ابن علی کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے۔ حسین دا سجدہ دیکھو، نقشہ کھینچو، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے۔ موت رسوا ہو چکی، زندگی سجدے میں ہے، موت رسوا ہو چکی، زندگی سجدے میں ہے۔ ارے علی کا وہ سجدہ جو بچ رہا تھا وقت فجر، وہ علی کا وہ سجدہ مولا علی نے پہلے سجدے شہید کیتا گیا سی، اج ایک سجدہ باقی سی، علی کا وہ سجدہ جو بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے۔ ہر کربلا کے بعد حسینی ہونے کا ثبوت دو، ڈٹ کے نعرہ ماریا جے حسینیت حسینیت، پہلے کوئی بڈھا جوان بچے ہاتھ اٹھا کے دونوں ہاتھ اٹھا کے جواب دینا حسینیت، آواز نہیں آئی حسینیت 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 کیا حسینیت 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 جدیدیت جدیدیت کیا جدیدیت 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 نعرہ حیدری نعرہ تحقیق۔ قتل حسین اصل میں مرگ جدید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ وما علینا الا البلاغ المبین۔